جدر جدر امام قاسم جا رہے ہیں یزیدیاں دیا گردناں اڑدیاں نظر آ رہی ہوں گاجر مولی فصل مانگ کٹتے جا رہے نوجوانوں انج گردناں اڑدیاں نے کہ میں خزاؤں جو درختاں دے پتے اڑ دینے ابن سعد شمر نو کہن لگا اے نوجوان کون ہے انہیں آکھیا علی دا پتر آئے حسن دا پتر ہے یہ دا نام قاسم ہے ابن سعود لبا جو جملہ نکلے آؤ کہن لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے نہیں امام قاسم نے جڑے ویلے لڑدے لڑدے نوجوانوں یزیدیاں نو فصلے جہنم کر دے رہے ابن سعود نے آکھے آؤ ادھے قریب کوئی نہ ہو جاوے انہوں دوروں پتھر مارو ظالمہ نے پتھر مارنے شروع کر دی دے کوئی پتھر سینے تے لگ دے کوئی اکھیاں تے لگ دے کوئی چہرے تے پیا لگ دے امام قاسم جڑے ویلے زخمی ہو گئے ایک ظالم نے چھپ کے نیزہ مارے آؤ نیزہ دل تے مقاؤں تے لگیا کمر چو نکل گیا اکھاں گیا دیرہ چھا گیا امام قاسم نے خیمیاں والے بیکھے آؤ تے بیکھے کہن لگی ماں دس تیری لاج رکھی ہے کہ نہیں فروا دی چیخ نکل گئی نوجوانوں امام حسن مجتبی جنہاں نے مصطفیٰ دے کندھیاں تے بیٹھن دا شرف حاصل ہے جنہاں نے گڑتی مصطفیٰ کو لئی جنہاں دا نام میرے نبی نے شبر تے حسن رکھیا اس حسن مجتبی نو اللہ کریم نے حضرت ام فروا رضی اللہ تعالی عنہ دے پتن اطہر جی کا پتر عطا کیتا امام حسن نے پتر دا نام رکھیا قاسم نبی کریم علیہ السلام نے اللہ نے کا پتر دیتا حضور نے پتر دا نام رکھیا قاسم وہ بچہ بچپن چ وصال کر گیا امام حسن نے اپنے اس مامو دے نام دے اتے اپنے پتر دا نام رکھیا قاسم امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ بچپن چی چکے یتیم ہو گئے آپ بہت چھوٹے سن جدو امام حسن شہید ہو گئے فرما ماں پال رہی ایک دن حضرت فرما نے خواب دیکھیا کہ ایک پھل لے تے ہوا تے آندھی تے طوفان چلیا اس پھل دیاں پتیاں بکھر گئیاں آنکھ کھلی تے بڑیاں پریشان ہو کے حضرت بی بی زینب سلام اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ نو کہہ لگیاں کہ باجی جان میں خواب تے دیکھیا کہ ایک پھل لے تے ادیاں پتیاں بکھر گئیاں حضرت بی بی زینب فرما لگیاں آؤ رل کے تے امام حسین دی بارگاہ چ چلی گئے انہاں کول خواب دی تعبیر پوچھ پے دومیں بھابی تے نند امام حسین دی بارگاہ چاہیاں تے عرض کی تھی حضور فرما نے کوئی خواب دیکھا سنو آپ نے خواب سن کے تھوڑی دیر رون لگ پے تے رو کے فرمایا فرما بھابی جان تیری گود جڑا پتر قاسم ہے نا تے محمد دے گلشن دا پھل کربلا دے میدان چ بڑی تیز آندھی تے طوفان چلنا اتھے گلشن زہرا دے سارے پھل تے پتیاں بکھر جانیاں فرمایا اپنے پتر دی تربیت انج کری کربلا دے میدان وچ شہید ہوے تینوں دی شہادت تے ناز آوے اللہ تینوں اوہی اجر تے ثواب دے گا جڑا اسماعیل نو پالن دا ثواب رب نے ہاجرہ نو عطا کیتا سی تیرے پتر نو پالن دا رب تینوں اوہی اجر دے گا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ فرماتے نے اسی جڑے نبی دے گھر دے بچے سانو بچپن تو نبی دے غزوات تے حضور دے مغازی تے حضور دیاں جنگاں دا ذکر انج پڑھایا جاندا سی جویں لوگ اپنے بچوں نو قرآن دا سبق پڑھاندے نے یعنی کہ انہوں نے بچپن کی شاجی تیار کیتا جاندا سی شہادت دے واسطے جنگاں دے واسطے تیار کیتا جاندا آج جڑی سنی ماما اپنے بچوں دے جم دے کن چ اذان سنا دیاں نا وہ اسے واسطے سنا دیا کہ ساری زندگی میرے بچے نو یاد روے کہ میں آیا بھی محمد دے نا سے تھا تو میں جانا بھی محمد دے نا سے آئی نبی دے گھر دے بچے نو پالیا جاندہ سے امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ بڑے حسین سن چکے پتر حسن دے سن تے حسن ہوئے جدی صورت محمد دے نال مل دی سے پتر دی شکل باپ نہ مل دی باپ دی شکل نانے نال مل دی بولی جو سبحان اللہ نام ہے قاسم اچھا حضرت امام قاسم رضی اللہ تعالی عنہ دے سیرت طیبہ دا ایک آبی بابے کے حسین بڑے سن انہاں دے حسن دا تذکرہ انج سن لو
کہ جدو کربلا دے میدان وال مدینہ تو قافلہ ٹریا نا تے امام علی مقام نے حضرت قاسم دے ڈیوٹی لگائی کہ تساں بیبیاں پاکاں دے نال ہونا ہے. انہاں عرض کیتی حضور میں مرداں مینوں مرداں نال بھیجو عورتاں چ کیوں بھیج رہے ہو؟ فرمایا تو سونا بڑا نا تے تینوں کسے دی نظر نہ لگ جائے تو بیبیاں نہ پردے چاہ. اور میں تاریخ کربلا چ پڑھیا جدو حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان وال ٹرن لگے نا تے آ جڑا امامہ شریف دا شملہ ہوندا ہے نا امام علی مقام نے انہاں دے شملے دے دو ٹکڑے کیتے. ایک ٹکڑے دا شملہ بنا دیتا تے ایک چہرے تے نقاب کر دیتا. امام قاسم نے پوچھا چاچو جی آکی پہ کر دیو؟ فرما تو سونا بڑا دشمنہ چ چلیا کسے ظالم دی نظر ہی نہ لگ جاؤ. اتنے سونے سن حضرت امام قاسم. اور آپ چونکہ سخی باپ دے بیٹے سن سخاوت دا بھی ایک ذکر سن لو تاکہ میں تنہوں نے سیرت دا تھوڑا جا رنگ سلا کے کربلا تک لے چلا. امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ جدو اپنے چاچو جان حضرت امام علی مقام دے نال مدینہ تو چھوڑ کے مکے وال ٹرے نا کربلا وال ٹرے. آپ نے مدینہ تے یہ بات نکل دے اپنے دوسرے چاچو حضرت محمد بن حنفیہ اے مولا علی دے دوسرے پتر نے انہاں نو کہنے لگے چاچو جان میں مدینہ چھڑ کے جا رہا پتہ نہیں چاچو جی دے نال دوبارہ واپس آنا ہے کہ نہیں ہونا خبریں کدو آنا ہے تے میرا ایک کم کرو گے. حضرت محمد بن حنفیہ نے فرمایا جی بیٹا. عرض کی تھی چاچو جان میں اپنی چھت دے ہوتے ایک پیالہ رکھے تے اس پیالے وچ میں روزانہ صبح ہوتے شام پانی ڈالنا تے تھوڑے جب میں دانے بھی رکھے نے میں دانہ دن کا بھی بکھیر دینا تے پرندے صبح بھی آؤں دینے تے شام نو بھی آن دینے وہ دانے بھی چوگ دینے تے پانی بھی پین دینے. عرض کی تھی چاچو جان انہاں پرندے نے صبح بھی آنا تے شام بھی آنا تے میں نہیں ہونا تے کدھر انہاں دا دل نہ ٹوٹ جائے تے انج کریو کہ اس پیالے چ پانی بھی روز ڈالیو تے دانے بھی کھلار کے پرندے نو کھلایا جائے. ایک پیغام دے کہ امام قاسم امام حسین دے نال کربلا ول ٹر پہ. حضرت محمد بن حنفیہ مولا علی دے بیٹے فرما دے نے کہ میں صبح بھی دانے بکھیر کے بیٹھا تے پیالے چ پانی ڈال کے بیٹھا رہا. پرندے آئے پر آ کے بنیرے تے بیٹھے رہے نہ کسے پرندے دانا چگیا تے نہ پانی پیتا. تھوڑی دیر بیٹھ کے پرندے چلے گئے. شام نو پھر آئے فرماندے نے نہ کسے پرندے نے دانا چگیا تے نہ کسے پانی پیتا. تھوڑی دیر بنیرے تے بیٹھ کے پرندے اڑ گئے. آپ فرماتے نے اگلے دن بھی انج ہویا تے اگلے دن بھی انج ہویا. 3 دن میں لگاتار پانی ڈال کے تے دانا بکھیر کے بیٹھا رہا کوئی پرندہ دانا نہ کھاوے نہ کوئی پانی پیوے. او دی وجہ کی ہے عارف کری رحمت اللہ علیہ فرما دینا ٹر گئے نے اے دلدار تلا دے بدنوں چکے محرا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں اے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں. امام علی مقام جدو مکہ المکرمہ پہنچے نا چونکہ حج دا مہینہ قریب آ رہا سی لوگ یہ سمجھے کہ آپ حج کرن ہر سال ہوندے نے اس سال بھی حج کرن آئے دے. رات میں جدو مکہ دے صحابہ بیٹھے تو انہیں عرض کی تھی حضور ہر سال مکہ ہوندے ہو اس سال بھی آئے ہو تے رنگ بڑا عجیب ہے حضور انداز بڑا عجیب ہے. فرمایا کیوں؟ عرض کی تھی حضور ہر سال ہوندے ہو تے قربانی مدینہ تو نال لے کے ہوندے ہو اس سال آئے ہو تے قربانی لے کے نہیں آئے. امام علی مقام نے جواب نہیں دیتا بلکہ آواز
جدی امانت ہوئے انہوں دیا کرو خیانت نہ کرے آجے قاسم دے کے آکھا تیری امانت سے تینوں دیتا اکبر دے کے آکھا تیری امانت تینوں دیتا عباس دے کے آکھا تیری امانت تینوں دیتا تے آکھا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی بارے اور نوجوانوں گھر چ ایک میت ہوئے رات نیند نہیں ہوندی اتھے 71 لاشاں دا ڈھیرے تے سامنے پتراں دیا لاشاں سجے پاسے ویراں دیا لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا لاشاں تے پیچھے غلاماں دیا لاشاں 71 لاشاں چ کھلو کے میرے امام ڈولے نہیں بس آسمان والوے کے رضوی صاحب تے اینا ہی پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے میں آسان کر دے ماں اتران دیا لاشا تے کھلو کے فرما دینے راضی ہیں کہ ہور دے ماں تو آواز حسین تو راضی ہیں تو راضی ہیں عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں عباس دے کے بھی راضی ہوں اصغر دے کے بھی راضی ہوں محمد دے کے بھی راضی ہوں عرض کی دیا اللہ مدینہ چھڑ کے بھی راضی ہوں سکینہ روندی ویخ کے بھی راضی ہوں عرض کی دیا اللہ دس تو راضی ہیں اتو آواز آئی ارجعی الى ربک راضیۃ مرضیہ اللہ نے فرمایا تو تے میرے نام تمہار چلے ہیں نہ تیرے تے راضی ہوں کیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں او دے تے بھی راضی ویکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے آئے میرے امام دے خیمے چ جدو شہزادہ قاسم آئے نا شاہ جی میں کتابہ دے اندر پڑھیا کربلا چ 2 مقام ایسے آئے کہ جتھے امام علی مقام بھی غش کھا کے زمین تے تشریف لے گئے پہلا مقام اردو سی جدو شہزادہ علی اکبر اجازت لینا آئے اور دوسرا مقام ہو سی جدو حضرت شہزادہ قاسم بن حسن اجازت لے آئے امام قاسم جدو امام علی مقام دے خیمے چی اجازت لینا آئے نا تو میرے امام نے بیک کے فرمایا قاسم بیٹا کدھر آئے ہو قاسم نے عرض کی تھی چاچو جان میں الحمدللہ جوان ہو گیا تو میرے بابا کربلا دے میدان چ نہیں ہو شہید ہو گئے تو میں نہ کربلا جاؤں دی اجازت لینا آیا میرے امام زمین تے تشریف لے آئے تے قاسم نے قدم چم چم کے جگایا فروا ماں بھی آگئی میرے امام پکڑ کے نا تے قریب بیٹھ کے فرمایا قاسم پترہ تینوں ویکھنا تے بھائی حسن یاد آ دے میرے پترہ سارے جاون کے میں تینوں نہیں جان دینا پردیساں چلے آ کے میں اپنے ویر دا بیڑا نہیں اجاڑنا امام قاسم رو رو کے قدم چم چم کے عرض کی تھی چاچو جان اے میرے آقا مولا میں اجازت دے دیو قیامت دن جدو تہاڈے شہزادے اکبر نے اپنے سینے تے پھٹ وکھانے نے چاچو عباس نے جدو اپنے بازو کٹے وکھانے نے اصغر نے اپنے حلق دا تیر وکھانا ہے اونو محمد نے بچپن لٹیا وکھانا ہے میں بھی کوئی دادے مولا علی نے وکھانا ہے اپنے بابا حسن نے ماں بھی کچھ دکھانا ہے تے لجپال میں نہ جا لے دیو امام علی مقام نے فرمایا سارے ٹر جاون قاسم میں تینوں نہیں جان دینا میں تینوں نہیں جان دینا قاسم رضی اللہ تعالیٰ عنہ او خیمے دی نکر جو بے کے رون لگ پہ سید زینب قریب آکے فرما دیا قاسم پتر کیوں پیا رونا ہے تو رو کے کہنے لگے آج کدے میرے ابو زندہ ہوں دینا تو میں نے اجازت دے دے میں رونا میں یتیم آنا تے آج میری سن دے کوئی نہیں امام علی مقام دوڑ کے قریب جا کے اٹھا کے سینے لا کے فرمایا یتیم ہوندیاں گلہ نہ کر تینوں میں باپ بن کے پالے آئی فرمایا قاسم پترہ میں تینوں اجازت کے میں دے وہاں حضرت امام قاسم روہی جا رہے تھے اس ویلے حضرت فروا قریب کھڑیاں فروا فرما دیا اچانک میں نے یاد آیا کہ امام قاسم دے کھلے دے اندر بچپن چ امام حسن نے ایک تعویذ لکھ کے ڈالیا سی تے نال فرمایا سی کہ دی حفاظت کرے ہو تے کدے فرما زندگی چ اوکھا ویلا آیا اے تعویذ کھول کے پڑی تیری مشکل کشائی ہو جائے گی حضرت میں فرما نو خیال آیا اس تو اوکھا ویلا کیڑا ہونا ہے او تعویذ کھول کے نہ پڑا نوجوانوں حضرت میں فرما نے حضرت امام قاسم دے گلے جو تعویذ اتاریا اتار کے جدو امام علی مقام دی بارگاہ پیش کیتا امام علی مقام نے تعویذ کھولیا او دے ایک تحریر لکھی ہے تحریر کی ہے امام حسن نے جڑے ویلے تحریر امام علی مقام نے کھول کے پڑھی
او دے اتے لکھیا ہے احسان کری میرے تے ویرا جدیوں ویلا آوے تیرے اکبر نالوں پہلوں میرا قاسم برچی کھاوے امام حسن نے فرمایا ویراؤ جدو کربلا دا میدان آوے زاری طور تے میں نہیں ہونا سونے آؤں میرے قاسم نے اجازت دے دیا آجے ایدی شہادت میں حصہ لے لواں گا میرا کربلا وچ حصہ پہ جائے امام علی مقام نے طویل چمکی اکھاں دے نہ لایا فرمایا ویراؤ آج میرے کلے اپنی آخری نشانی میں لے چلے آئے امام علی مقام نے قاسم نو سینے نہ لایا فرمایا جاؤ قاسم پتر آؤ میں تینوں اجازت دینا حضرت انہیں فرما پتر نو خیمے چلے آیا اپنے پتر نو کربلا دا دھولا بنایا نوجوانوں آج ماما سویرے پتران نو سکول لئی تیار کر دیا نہیں تے ماما تیار کر کے کہہ دیا نہیں جاؤ بے جاندی واری اپنے ابو نو وکھا کے آؤ بے جا ذرا دادی نو وکھا کے آؤ ماما پتران نو سویرے ٹور دیا نہیں تے ماما کہہ دیا میں خری جا میں خری آویں ماما کہہ دیا تتیوہ نہ لگے ماما کہہ دیا میں پتران جاندے دی کنڈ ویکھی او دے دا چیرا وے خلواؤں پتر گھروں نکل دے نہیں اوہ ماما صدقے دے دیا نہیں ماما سجدے جدو آواں کر دیا نہیں ماما کہہ دیا خیری جاویں خیری آویں ماما ٹور کے کہہ دیا نہیں بے بڑیا نکے دا خیال رکھنا نکے نو کہہ دیا بڑے دے نوال رہنا تے ماما کہہ دیا میں کٹھے جائیں کٹھے ہی آیا آجیں ماما تے پتروں نے انہیں نصیحتاں کر کے ٹور دیا نہیں پر انہاں ماما تو صدقے جاواں انہاں نے جوان کر کے محمد بار دیتے ساری کائنات جذبے میں ممتا تو قربان کر دے وہاں پر تے ممتا ہی محمد باری بیٹھیان امیں فربانے قاسم نو تیار کیتا تیار کر کے فرمان لگیاں میں پتران ایک ماں دی نصیحت یاد رکھنی آؤ عرض کی جی اماں جی فرما دیا تیرا باپ سر تے کوئی نہیں آج تیرے ابو حسن زندہ ہوں دے کربلا ہوں دے میدان چ شہید ہوں دے تو کرا آج تیرا بابا سر تے کوئی نہیں آج پترا تو ہی اپنی ماں دی لاج رکھنی آؤ نہیں تے دنیا نے اکھنا ہوئے خون چنگا سی تو کرا میرے دودھنو لیکان لگے نہ آمی فرمایا پترا آج میری لاج رکھ کے اونائی امام قاسم نے ہاتھ جوڑے عرض کی دی اماں اے لاجا کی میں رکھی دیا امیں فرمان لگیا تے چاچی آباؤں سے بازو کٹے گئے انہیں اپنی ماں دی لاج رکھی آؤ ام البنین دی لاج رکھی آؤ نکے جے اصغر دے حلق جو تیر لگے آؤ انہیں اپنی ماں میں رباب دی لاج رکھی آؤ اکبر دی لاج دے گھوڑے دوڑ گئے انہیں اپنی ماں میں لالا دی لاج رکھی آؤ نکے جے انہوں محمد نے اپنی ماں زینب دی لاج رکھی آؤ او بھی علی دے لال نے تو بھی علی دا لال نے تے پترہ اپنی ماں دی لاج رکھ کے آنائی عرض کی دی اماں لاجا کی میں رکھی دیا نے فرما دیا میں اباؤں سے بازو کھٹے گئے انہیں جاندی واری خواہ نہیں کی تھی کہ قاسم پترہ اکبر دیا پسلیاں ٹوٹ گئیاں انہیں جاندی واری ہائے نہیں کی تھی اصغر دے حلقے جو تیر لگے آؤ انہیں جاندی واری ہائے نہیں کی تھی کہ پتر ماں دی لاج رکھنی آؤ جدو تیر وجہ گئے نہ کری بے پتران جدو تیری لاش خیمے چی آوے ایک بھی تیر کانڈتے نہ آوے
سارے سینے دے کھا کے آنے نہیں اکبر نے قاسم نے اپنی ماں نو جفا مارے آؤ کہن لگی اماں او بھی علی دے دوترے دے پترے ہیں میں بھی علی دا پتر آؤ انہیں اپنی ماں دی لاج رکھی ہے اماں میں تیری جو لاج رکھ کے آواں گیا قیامت تک ماں تیرے تے ناز کرن گیا پتر میرے تے ناز قیامت تک ماما تیرے تے پتر میرے تے ناز کرن گے نوجوانوں سلمان سجایا پتر گھوڑیاں تے بیٹھ دے سن تے ماما شگنا دے گانے بن دیا سن عثمان شہادت دے گانے بن کے اکبر نہ ٹوریا شہزادہ قاسم نہ ٹوریا قاسم جدو آئے نا امام علی مقام دے خیمے دے اندر میرے امام نے ایسرا کر کے شملہ پھاڑ کے تے انہاں دے ایسرا نقاب کیتا فرمایا تو سونا بڑا تینوں کسے ظالم دی نظر نہ لگ جائے کھوڑی تے بٹھا کے فرمایا یاد رکھی تو ہاشمی خون ہے پترا اسی ہاشمی جدو میدان جہاد وچ اتری ہے نا یا اسی جت کے اونے ہاں تے یا اسی شہید ہو کے اونے ہاں عرض کی تھی چاچو جان اے میرے آقا و مولا دیکھیا جے اج میں تس کے آواں گا کہ میں علی دا پتر ہاں علی دا شیر جوانا نوجوانو شہزادہ قاسم جدو گھوڑی تے بیٹھ کے خیمے جو نکلے نا تے میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ خولی یزید دا فوجی کہندا رب کعبہ دی قسم اساں ویکھیا حسین دے خیمے چوں ایک نوجوان نکلیا انج لگدا سی جویں چن دا ٹکڑا ہے کہندا اودی جُتی دا تسمہ ٹٹیا سی ہائے ہائے انہاں دی سادگی ویکھ تے انہاں دے حسن ویکھ جُتی دا تسمہ ٹٹیا ہے تے چہرہ انج جویں 14ویں رات دا چن دا ٹکڑا ہوندا ہے امام قاسم جدو خیمے چوں باہر آئے نا تے آپ نے اس طرح کر کے یزید دے لشکر دا جدو جائزہ لیا رضوی صاحب اس ویلے یزید دے لشکر دے اندر ابن سعد نے اس طرح کر کے پہلوانوں اشارہ کیتا کہ اس بچے دا مقابلہ کر اس پہلوان دا نام سی ازرق پہلوان کتابہ چ لکھیا کہ 1000 بندے دا وہ سپہ سالار سے 1000 بندے نہ مقابلہ کر سکتا سی اتنی ادھر جو طاقت سی ابن سعد نے ادرک پہلوانوں اشارہ کر کے آکھیا کہ دا مقابلہ کر پہلے تو جا ادرک پہلوان نے آکھیا کہ میں 1000 بندے دا مقابلہ کر سکنا یہ چھوٹا جا بچہ ہے میں اتنا مقابلہ کرا میرے معیار تے نہیں اتردا کہنے لگا کہ میں نہیں جانا دے واسطے میرا پتر ہی بڑا ہے ازرق پہلوان دے 4 پتر کربلا دے میدان چ آئے سن وہ اس واسطے نہ اتریا کہ ایک چھوٹا بچہ ہے تے میں بہت بڑا پہلوان ہاں نوجوانوں ازرق پہلوان نے اپنے بڑے پتر نو اشارہ کیتا توجہ ہے نوجوانوں نے اپنے بڑے پتر نے اشارہ کیتا او دا بڑا پتر ہوئے جڑا ایک 100 فوجی دا سپہ سالار ہے وہ اپنا گرز لہران دا امام قاسم لے آیا جڑے ویلے امام قاسم دے قریب آیا آپ نے دا گرز پکڑ کے زور نہ کھچے او دا بازو بھی نہ لیا گیا او دا گرز مار کے انہوں زمین دی اندر تنسا دیتا ازرق نے اپنے دوسرے پتر نے اشارہ کیتا او تلوار لہران دا یا رہا امام قاسم دے قریب آیا او دی تلوار کھو کے دا گردن اتار کے او دا سر تلوار دی نوک دے رکھے او دے باؤ دے قدمہ جو سٹے آؤ فرمایا اپنا ہور پتر بیج دے انہیں تیسرا پتر بیجی آؤ ان نیزہ لے راندہ آؤ امام قاسم نے او دے نیزے تے انہیں اٹھا کے او دے باؤ دے قدمہ والے سٹے آؤ انہیں چوتھا پتر بیجی آؤ امام قاسم نے تلوار دے ایکو بارنوں دے 2 ٹکڑے کر دیتے ہیں ادرک پہلوان بڑے غرور تے تکبر تے غصے دے نال امام قاسم دے حملہ کرنے آیا جڑے ویلے تلوار دا وار کرن لگا امام قاسم نے فرمایا ٹھہر جاؤ او ٹھہر گیا فرمایا بڑا پہلوان بنیا پھرنا ہے تینوں تے گھوڑے تے بیٹھنا بھی نہیں آندا کہن لگا وجہ کی ہے فرمایا تیرے گھوڑے دی زین پہ لٹک دیا انہیں جھک کے نیچے دیکھیا کوئی وار کر کے او دا سری اتار کے ابن سعد وال سٹ کے فرمان لگے تینوں نہیں پتا میں عباس دا شاگردہ اور میری ملت دے نوجوانوں سچی دسے ہو اور جی دے شاگردان دا نام قاسم ہوئے اس عباس علمدار دے کیا کہنے
کیا کہنے اس عباس علمدار دے اور جیدہ شاگردہ میں چھ قاسم ہوئے امام قاسم نے یقین کریا جی یزید دی فوج تو تھر تھلی مچا کے رکھ دیتی ابن سعد اشارے کرے کوئی مقابلے چناوے سارے ڈر گئے کہنے لگے جن نے ادرک پہلوان تو جب پتران دا ایکو وار چی قتل کر دیتا ہوئے وہ سانو کتھے چھوڑے گا کوئی یزیدی اگے ہی نہ آوے کوئی مقابلے نہیں نہ آوے امام قاسم نے دیکھا کوئی میرے مقابلے نہیں آ رہے ہوں امام قاسم یزیدی فوج چ گھس گئے اس دور دے نال اپنے حملہ کیتا نوجوان ریت طوفان اٹھے آؤ کچھ بھی نظری نہ ہویا وے فروا ماں دا دل ڈول گیا کہن لگی لجپالا دیکھیا جے میرا قاسم کتھے گیا ہے میرے امام نے فرمایا فرما بابی جان حوصلہ رکھے آجے آؤ دیکھو جدھر یزیدی دوڑ دے پہ جاندے ہیں پیچھے تیرا ہی شیر لگا ہے جدھر جدھر امام قاسم جا رہے ہیں یزیدیاں دیا گردنہ اڑدیاں نظر آ رہی ہوں گاجر مولی فصل مانگ کٹتے جا رہے ہیں نوجوانوں انج گردنہ اڑدیاں نے جی میں خزاؤں جو درختان دے پتے اڑ دینے ابن سعد شمر نو کہن لگا اے نوجوان کون ہے انہیں آکھیا علی دا پتر آئے حسن دا پتر ہے یہ دا نام قاسم ہے ابن سعد لبا جو جملہ نکلے آؤ کہن لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے نہیں امام قاسم نے جڑے ویلے لڑدے نوجوانوں یزیدیاں نو فصلے جہنم کر دے رہے ابن سعود نے آکھے آؤ ادھے قریب کوئی نہ ہو جاوے انہوں دوروں پتھر مارو ظالمہ نے پتھر مارنے شروع کر دی دے کوئی پتھر سینے تے لگ دے کوئی اکھیاں تے لگ دے کوئی چہرے تے پیا لگ دے امام قاسم جڑے ویلے زخمی ہو گئے ایک ظالم نے چھپ کے نیزہ مارے آؤ نیزہ دل تے مقاؤں تے لگیا کمر چو نکل گیا اکھاں گیا دیرہ چھا گیا امام قاسم نے خیمیاں والے بیکھے آؤ تے بیکے کہن لگی ماں دس تیری لاج رکھی ہے کہ نہیں فربادی چیخ نکل گئی رو کے کہن لگی بے قاسم پترہ لڑی جاؤ کہ تم ماں بڑے ہی پیارا ہیں پر نانا تیرے نالوں بھی پیارا ہے امام قاسم نے ڈگ دیا خیمے والے بیکھے آؤ کہن لگے میرے آقا حسین میں نو پڑے آجے میرے امام دیا دوڑا کربلا والے لگ گئی آؤ اپنی کمر دیا تو رکھ لے آؤ فرمایا قاسم پتر آؤ چاچو دا لک توڑ چلے آئیں فرمایا جے جائیں نا میں تیرا چاچو بھی آیا ہوں نا امام علی مقام نے آکے قاسم دا سر اپنی گھوڑی جو رکھے آؤ ارد کی دی چاچو جان ذرا سینہ جو نیدہ کھچے آج میرے امام نے نیدہ کھچے آؤ فون دفعہ بارہ نکلے آؤ ارد کی دی چاچو جان آخری باری سینے لایا آج میرے امام نے قاسم نے سینے نہ لایا قاسم اس دے تردنال رہے ہیں فرمایا پترہ رونا کیوں ہے ماں نو ملنے خیمے چلا چلاؤ پھپھو نو ملنے خیمے چلا چلاؤ ارد کی دی لج پالا میں کسے نو نہیں ملنا فرمایا قاسم جو رونا کیوں ہے ارد کی دی لج پالا میں رونا میرے ججوں کلے رہ گئے نوجوانوں جڑے ویلے قاسم دی روح نے پرواز کی تھی میرے امام لاش اٹھا کے ماں دی گھودی جو رکھ دی تھی ماں متھا جمع کے فرمان لگی بے شک پتر کھنڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا پر اینا نالو بد کے مینو او کالیاں ظلماں باوالا علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے ماں نے آکھیا لیوے پترہ حوالے رب دے میں راضی تیرے تے ہوئی بچ دربار نبی سرور دے اج لاج میری رکھی ہوئی میں شیر پڑھیا آل نبی اولاد علی دی ہو سکتا ہے کسی نوجوان پڑھے لکھے دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب آج جڑا تسا لفظ بولے آل نبی اولاد علی دی کہ جڑی اولاد علی دی اور نبی دی آل ہے
آج جڑے نبی دے پتر نے آج جڑے سید زادے نے ان نبی دی آل کی میں ہو گئے آل دا مطلب ہوندہ نسل بھائی لوگ اللہ کو پتر مانگ دینے دھیاں 2 اومن 3 اومن 4 اومن 5 اومن لوگ پھر بھی کہندے نے یا اللہ پتر دے دے پیرہ کو جا کے تعویذ لیندے تے کہندے نے یا اللہ پتر دے دے علماء کو وظیفہ پا لیندے کہ پڑھ کے تے اللہ پتر دے دے بے دعا کر دے رب پتر دے بے حالانکہ دھی بھی تے اپنی اولاد ہوندی ہے نا پھر رب کو پتر ہی کیوں مانگ دے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اللہ دے نبی بھی رب کو پتر مانگ دے کیوں کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نہیں بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی بیٹے دی اولاد نسل ہوں دی ہے یار دوترے نسل نہیں ہوں دے پوترے نسل ہوں دے کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی ہے جتھے بیٹی دی شادی کریے اس خاندان دی نسل ہوں دے اپنے بیٹے دی اولاد یعنی پوترے نسل ہوں دے دوترے نسل نہیں ہوں دے تے آج جڑے سید نے آج جڑے کربلا چ ڈیرے لا کے بیٹھے نے اتے نبی دی بیٹی دی اولاد نے اتے دوترے نے اتے علی دی نسل نے پھر انہاں نو سی نسل رسول تے آل رسول تے ذریت رسول کیوں کہنے ہیں تو گرامی قدر حضرات انج تے ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے انج تے انا آتیناک الکوثر بھی میری دلیل ہے پر میرا دل کردا میں تانوں قرآن چ 2 لطف والی آیتاں سناواں آکھو سبحان اللہ تے پڑھاں قرآن بھائی آج پریتے جھک جھک کے ویکھن او کیڑا رائے پورے ہو جتھے نبی دے پتران دا ذکر پہ ہوندا تے سنی سبحان اللہ پہ آکھ دینے اور اونچا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے آدم علیہ السلام دی نسل دا ذکر فرمایا خالق نے رجا فرمایا اسا داؤد نو آدم دی نسل جا پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا یوسف نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا موسیٰ نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا ہارون نے آدم دی نسل جا پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جے پیدا فرمایا عرض کی دیا اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسلیں ہو گئے کیونکہ آدم سارے دے دادا لگ دینے عیسیٰ دے نانا لگ دینے کیونکہ عیسیٰ دا باپ ہی کوئی نہیں اللہ نے فرمایا سارے نبی باپ علیہ آدم دی نسل نے عیسیٰ ماں مریم علیہ آدم دی نسل رائے پرابانا والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی اپنے نانے محمد دی نسل ہو سکتا ہے واہ بھائی اللہ تو انہوں خوش رکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندہ باد سارے بولو زندہ باد آمین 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 رضوی صاحب میرے خیال کوٹ دے نوجوان نے رضوی صاحب تے میں پورے پاکستان بلکہ پوری دنیا چی کٹھے ہونے ہیں زندہ باد زندہ باد بس بیٹا بس بسم اللہ آمین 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 بیٹے آمین بسم اللہ میں تے رضوی صاحب شاہ جی روزانہ کدھر نہ کدھر پاکستان دے کسی نہ کسی کونے چ کٹھے ہوندے رہنے ہیں
یہ سارے پاکستان اور ہر جگہ لوگوں کی محبت میرے نہ ویکھتے ہیں. میں قسم ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دکھا کے کہنا جدو بھی کوئی میرا محبت کا اظہار کر دینا تو میری فوراً سوچ میرا تخیل میرا تصور میرے بابے تاجدار چورہ شریف دے قدمہ چلا جاندہ ہے. وہ بابا فرید نے فرما سی کالے مینڈے کپڑے تے کالا مینڈا بیس من پریا نال پاپاں تے لوگ آکھر درویش. بابا جی حضور نے فرما سی جاتے نو دنیا ویکھے گی تے نال فرمان لگے پتر جنو سائیں ویکھ چھڑنا نو سارے ہی ویکھ دینے. تو دعا کریا کرو سائیں ویکھ چھڑنا. منوں کو پوچھے اوقات کی ہے تو میں کہاں گا خاص خاص جنہ قدر نہ میرا تو میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں. بس یہ دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے. بس اتنی میری اوقات ہے کہ رخ ان کا ادھر ہے رخ ان کا ادھر ہے. سائیں قبول رکھن ہن آؤ میں مردانو لے چلا نوجوانوں جے آدم علیہ السلام دا دوترا عیسیٰ آدم دی نسل ہو سکتا ہے تے محمد دے دوترے محمد دی نسل نہیں ہو سکتے. آئے میرا عنوان میں نے جے پڑھ لینا ہے دردیاں ہے دردیاں لالا دا خوبدار نہیں جیڑا ہے دردیاں لالا دا خوبدار نہیں جیڑا وچ عشق دی دنیا دے پسینا نہیں ہوتا بیڑا وچ عشق دی دنیا دے پسینا نہیں ہوتا بیڑا. یا انج کر کے پڑھنے کیڑے مونل ایک گل کران جس دا میں ذکر کران کیڑے مونل گل کران جس دا میں ذکر کران. ہے درد کرانے دا جی دیئے بڑا سونا ہے درد کرانے دا جی دیئے بڑا سونا. ہر سرکار دے مڈیاں تے شبیر دے آنکھیں دے اسواری بڑی سونی اسوار بڑا سونا اسواری بڑی سونی اسوار بڑا سونا. حیدر دے گھرانے دا جی ہے بڑا سونا. آج اونا جیاں چو ایک جی دا ذکر کرنے لگا او جڑا پتر حسن دا. میں انہوں نوجوانوں نے ہدیہ تبریک اس حوالے نہ پیش کرنا کہ انہوں نے منو یہ موضوع دیتا تاکہ میں آج امام حسن دا ذکر کر سکا کہ کربلا چ حسن دا بھی حصہ موجود ہے. وہ امام قاسم دی صورت ہے یہ بھی ثابت کر سکا کہ اسی سنی صرف ذکر حسین نہیں کر دے ذکر حسن بھی کرنے. بھائی جیڑا دعا لالا بھائی اکھ سجی ہوئے یا کھبی ہوئے اہمیت دعا دیکھ جیسی ہے.
اور جڑے میرے نبی دا نور نظر نے کوئی سجی آکھے تے کوئی کھبی آکھے تو دی اپنی اپنی اہمیت ہے میری ملت دے نوجوانوں میں او دا ذکر تھوڑا چھیڑا جڑا حسین دا بھی بڑا ویر ہے وہ جڑا علی دا بڑا پتر ہے وہ یار جڑا حسین دا بھی امام ہے جدے ہتھاں وچ امام حسین بھی ہاتھ دیون انہوں امام حسن کہندے نے وہ جدے سر دے والا تو لے کے ناف تک صورت نبی نال مل دی تے ناف تو لے کے پیران دے ناخنا تک امام حسین دی صورت نبی نال مل دی دو میں ویر کٹھے کھلوندے تصویر مصطفیٰ دی بن دی شاہ جی انج کہہ لواں حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بن دائے ایک دا نام حسین بن دائے میں اس حسن دا ذکر کرن لگا جدی صورت نبی نہ مل دی پھر اس حسن دے پتر قاسم دا ذکر کر کے کربلا چ امام حسن دا جڑا حصہ ہے او میں آپ احباب دے سامنے گوش گزار کراں گرامی قدر حضرات رضوی صاحب نے اس کشتی دا ذکر کیتا جدے وچ میرے نبی نے امام حسن مجتبی نو داد سے تے جبریل نے امام حسین نو دسے میں انہاں سارے ذکر کیتا جبریل دے پہلوان دا میں ذکر کرن لگا محمد دے پہلوان دا وہ جڑا کملی والے دا پہلوان ہے میں انہاں دا ذکر کرن لگا میری ملت دے نوجوانوں اے ساڈے پنجاب وچ بچہ پیدا ہووے نا تے باپ دا دل کردا ہے اینو دادا گڑتی دیوے یا اینو چاچا گڑتی دیوے تے ماں دا دل کردا ہے یا نانا گڑتی دیوے یا ماموں گڑتی دیوے تے چل دی کی دیئے او تو انہوں پتہ ہی ہے بولو پاویں نہ بولو پتہ تو انہوں ہے پر جے چاچا پو لکھے نہ گڑتی دے لے تے بچہ بڑا ہو کے شرارت کرے تے ماں بی بیاں جو بیٹھ کے کہن دیئے او ترہ چاچے دے گیا ہے تے جے گڑتی مامے نے دیتی ہوئے نا تے بچہ شرارت کرے تے ماں بی بیاں جو بیٹھ کے بڑی خوش ہو کے کہن دیئے ماشاءاللہ ماموں تے گیا ہے یعنی پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے میں نے سچی دسے رائے پر آوانا والے ہو اور جنہاں نے گڑتی چ محمد دی زبان چوسی ہوئے انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا سی پھر انہاں محمد تے جانا سی نا انہاں دی صورت بھی نبی ورگی تے انہاں دی سیرت بھی نبی ورگی صورت بھی نبی ورگی سیرت بھی نبی ورگی جے میں دونوں امام حسن دی ساری سیرت سناواں او بڑی لمبی بات ہے آؤ میں دونوں ایک ہی گل سناواں کہ صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی دو میں ویر حج کرن مدینہ تو مکے والے جا رہے 25 حج دوہاں ویرہ نے پیدل مدینہ تو مکے کی تھے تو سبحان اللہ نہیں آکی 450 کلومیٹر سفر ہے تے 25 حج دوہاں ویرہ پیدل مدینہ تو مکے کی تھے تو آڈی محفل چ عمرے دا ٹکٹ ہوئے نا تے انہاں نوجوانوں عمرے دا ٹکٹ دے کے کہنا سی تو جہاز تے بیٹھ کے عمرہ کر کے آ تے کعبے تے جا تے مدینے جا کیوں اسی تینوں جہاز تے بٹھا کے بھیجنے آ امام حسن حسین لوگاں نو حج کرواندے سن تے سواریاں کولو دیندے سن سواریاں کولوں دے کے کہنا جاؤ حج کر کے آؤ کہا پہلے سواریاں تے حاجیاں تے جانے تے انہاں ویکھنا مصطفیٰ دے پتر پیدل پہ جاندے نے انہاں لوگاں سواریاں تو اتر کے پیدل نال ٹرنا تے امام حسن نے کہنا نہیں نہیں تسی سواریاں تو بہ کے جاؤ تے لوگاں کہنا مرشد پیدل جان تے اسی سواریاں تو کیویں جائیے امام حسن نے فرمانا نا نا اساں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کیتا ہے کسے پوچھیا امام حسن پیدل کیوں جاندے ہو سواریاں موجود نے تے پیدل کیوں جاندے ہو آپ نے فرمایا جے منو قیامت نو رب نے پوچھ لیا تو میرے گھر پیدل بھی نہیں سے آ سکدا تے میں کی جواب دیواں گا میں اس حسن دا ذکر کرن لگا امام حسن حسین حج کرن مکہ المکرمہ والمدینہ تو جا رہے تے رستے چ بھوک لگ گئی اچانک فرمایا امام حسن نے فرمایا حسین بھوک لگی کچھ کھامن نو ہے عرض کی حضور کھانا ختم ہو گیا کھجوراں ختم ہو گیا ستو تے پانی بھی ختم ہو گیا ان جو آؤ ککھاں دی کلی نظر آ رہی تے کچھ کھامن لے لے کے آواں فرمایا چل دو میں ویر کٹھے چلنے آ دروازہ کھڑکایا ایک مائی وڈیری باہر آئی امام حسن فرمان لگے اما جی اسی مدینے دے مسافراں کعبے دے حاجیاں کچھ کھامن نو مل جائے مائی نے سونیاں صورتاں ویکھیاں تے آسمان ول ویکھ کے رو کے کہن لگی کدے ایڈا غریب نہ بنا دوں تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی مائی رو کے کہن لگی میں بڑی غریب ہاں میرے گھر کھامن لی کچھ نہیں تے معافی کرے آجے امام حسن نے فرمایا اما جی ویڑے اسی کسے دے کدے گئے نہیں آج آگے ہاں تے خالی اساں جانا کوئی نہیں
ایک پانی دا پیالہ پلا دیو۔ مائی بڑی خوش ہو کے کہہ لگی جو 2 گھڑیاں ٹھہرو تے بکری دا دودھ نہ دھو کے لے کے آما۔ نوجوانوں دو میں بھی ٹھہر گئے۔ نوجوانوں جڑے والے مائی بکری دا دودھ چو کے لے کے آئی تا امام حسن نے پی لیا، اتا پیالہ امام حسین نے پی لیا۔ تو میں بھی ٹران لگے، مائی رو کے کہنے لگی پہ جاندیاں دس جو کڑی ماں دے لالو، پہ جاندیاں دس جو کڑے باپ دی اولادو، نالے رو کے کہنے لگی وہ ہندے کونو۔ امام حسن نے فرمایا اماں کدے ملنو دل کرے مدینے آ جائیں، کہنے لگی وہ ہندے کونو۔ مڑ کے فرمایا اماں کدے مدینے آمیں تے محمد پتران دا بیڑا پوچھ کیا۔ توڑے رائے پورا وانا جا کسے دروازہ تے لکھے آوے گا چیمہ ہاؤس، چٹھا ہاؤس، جاٹ تے بٹ تے مہر تے ملک تے چودری ہاؤس۔ واہ محمد پتر توڑے ایڈریس تو صدقے جاواں۔ فرمایا اماں مدینے آمیں تے محمد دے پتران دا ویڑا پوچھ کے آ جائیں۔ انہاں دا آڈریس ہے کہ وہ محمد دے گھر والے نے۔ نوجوانوں حج کر کے مدینے آئے۔ ایک دن امام حسن نے اس مائی نو مدینے دی گلیاں چ پھردا ویکھ لیا۔ آپ تے نہ پہچان گے پر مائی وڈیری ہوگی، مائی نے نہ پہچانیا۔ امام حسن مائی نو گھر لے آئے، بڑے دن مائی دی خدمت تواضع کر دے رہے۔ تے ایک دن مائی کہہ لگی میں منڈیا مینوں میرے گھر کیوں نہیں جان دیندا؟ امام حسن نے مائی نو 3000 درم 1000 بکری عطا کی تھی۔ تسی نہیں بولے سبحان اللہ۔ بڑی عید گزری ہے، تساں بکری ایک لینی سی قربانی کرنے واسطے تے مہنگائی دے دور چ بڑی مشکل ہو گئی۔ اور ساڈے کو ایک بکری نہ خریدی جاوے تے اوتھے 1000 بکری مائی نو دے دیتی۔ مائی 1000 بکری لے کے دروازے چ گئی نا تے امام حسن فرمان لگے اماں جی دودھ دا پیالہ میں کیڑا کلے نے پیتا سی، ادھا پیالہ حسین بھی پیتا سی۔ مائی نو امام حسین دے گھر چھوڑ آئے۔ امام حسین نے بھی پہچان لیا، بڑے دن خدمت کر دے رہے۔ ایک دن مائی کہنے لگی بے مڈیوں میں میرے گھر کیوں نہیں جان دے دے؟ امام حسین نے بھی مائی نو 3000 درم تے 1000 بکری دے کے تے کانے چ فرما دینے جے میرے گھر پہلے آن دے تے میں بہتے دینے سن، پر ہون بہتے نہیں دے رہا کہ تیرے بڑے ویر نو آن لگے کہ میرے نال چھوٹا ہو کے میرے نال وڈا سخی بن دے۔ نوجوانوں مائی 2000 بکریاں لے کے مدینے دی جو چو نکل رہی تے مڑ کے کہن لگی بے دن خدمتاں کر دے رہے ہو، سچی پوچھو میں پہچانیا کوئی نہیں کون ہو؟ امام حسن دیاں کجے اتھرو آگے رو کے کہن لگی اماں دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں، اسی تدرے محمد دیاں قیامت آ لین دے، اسا تینوں اوتھے بھی نہیں بھول گئی۔ اسا جنت چ بھی نال لے کے جانا ہے۔ اور میری ملت دے نوجوانوں پتہ چلیا انہاں دی صورت ہی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی۔ اسا مسجد دی جھولی چ 10 روپے پانے ہون تے 20 واری سوچنے ہاں او ہزاراں بکریاں دے کے سوچ دے ہی نہیں تے فرماندے نے تسی سمجھو تساں منگیا نہیں تے اساں سمجھا گیا اساں دیتا ہی نہیں۔ مائی 2000 بکریاں لئی جاوے، نالے بکریاں لئی جاندی نالے پڑھ دی جاندی ہے بڑا لجپال ہے تیرا کرانا یا۔ اچھا بھائی رائے پورا بانا والے جیڑا بندے نو مان نہ کہ میں کمائی تے پالنا او ہاتھ نہیں میں رکھے، جنوں لگدا میرا لنگر مدینے ہوندا ہے او بندہ انج ہاتھ کھڑے کرے اس طرح۔ دیکھو کنے نہیں کھڑے کیتے نال دا بیلی ایتھے ہی رکھیا جی ایتھے ہی، میں ویکھنا کنے ہاتھ نہیں کھڑے کیتے بھائی ایتھے ہی۔ ہن اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر لو، انج سمجھو جی میں رائے پور آوانا چ نہیں بیٹھا، میں نبی پاک دے گنبد خضرا دے سامنے حضور علیہ الصلوۃ والسلام دے دیدار دی حسرت لے کے بیٹھا، منگتا بن کے بیٹھا۔ او بندہ ہاتھ لے رہ کے ہن مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ،
رسول اللہ تیرے ٹکڑوں میں پلتا ہے زمانہ یا رسول اللہ ہونا میرا دل کرتا تسی پڑھو تے میں سنا ہاتھ بلند کرو سارے اچھی آواز نال ایک باری مل کے سارے پڑھیے گا بڑا لجپال ایک باری پھر پڑھیا جے میرا کلیجہ ٹھر جاوے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا